گھر 4 بیٹیاں نہیں پیدا ہوئیاں. اللہ اکبر اللہ. ماں جی زینب کے دے کر پیدا ہوئیاں, ام کلثوم کے دے کر پیدا ہوئی, ام رقیہ کے دے کر پیدا ہوئیاں, ماں جی فاطمہ کے دے کر پیدا ہوئی. او کائنات لوگو, میرے نبی نو اللہ نے 4, اللہ رب العالمین نے میرے نبی نو 4 بیٹیاں دتیاں نے. میرے نبی نے بیٹیاں نال پیار کر کے قیامت تک آن والے انہاں ظالماں نو دس دیتا ہے کائنات لوگو, بیٹیاں رحمت ہویا کر دیا نے, بیٹیاں زحمت نہیں ہویا کر دیا ہیں. گولیاں ماریاں 4-5 دن دی خبر ہے, جڑے نیٹ چلاندے نے انہاں نو پتہ ہے. اس ظالم نے 5 دن دی بچی نو 5 گولیاں ماریاں, انہیں آکھیا مینوں بیٹی نہیں چاہیے, مینوں بیٹا چاہیے. او ظالما, تیرے نبی تے بیٹیاں نال پیار کر دیا ہے. اسی آنے حرمت رسول پر جان بھی قربان, گل عمل دی ہے تے تیرے اندر ککھ نظر نہ آئے. رات ساری تقریر ہوندی رہے, صبح دی نماز بسترے تے ضائع ہو جائے. کنی دور تو کنی سن تو جلسے جاری نے, لیکن ساڑے امت محمدیہ دے اندر عمل دی نا دی کوئی چیز نہیں. کی جواب دیاں گے انہوں نے تو گالاں کڈنے جڑے ساڑے نبی دے خاکے بنا دینے, تینوں گال کون کڈے. اللہ اکبر اللہ, توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا.